یہ تواڈے ہاتھ وچ فیصلہ ہے. اسی تو مراد ہے پوری تاریخ لبیک یا رسول اللہ. مراد اسی تو مراد میں نہیں ہوندا. میں تے پانی 2-4 فٹ پرے پہ ہوئے تے پانی نہیں پکڑ سکتا. میں تے اتنا معذور آدمی ہوں. اے مراد ہے تسی لوگ ہو سارے. اسی تواڈے واسطے ایک ماحول پیدا کر دیتا کہ نہیں یار صدیاں بعد بھی کوئی دین واسطے کھڑا ہو جائے تے مردہ بندہ نہیں. جی مردہ ہوندا تے میں کدوں دا مر چکیا ہوندا. میں اپنے بارے تواڈے نال گل کر رہا. واللہ میں کدوں دا انہاں نے جڑے حربے استعمال کیتے تے میں کدوں دا ہارٹ اٹیک ہو چکیا ہوندا. آخر بندہ بندہ ہے نا. آخر ایک حد ہوندی ظلم و ستم دی بھی. لیکن مینوں ہر واری ایک نواں مزہ آیا انہاں دے ظلم و ستم سہن دا. ایک نواں مزہ آیا کہ میں آکھا یار کوئی گل نہیں. تو کیڑے کام کیتے تو ویل چیئر تے بیٹھیا. تو کی ہویا جے روٹی نہیں ملی تے کیڑی بات. تیرا گھر سارا لٹ کے لے گیا تے کیڑی بات ہے. مالک تینوں اور دے جان. کیوں جی پترا میرے نو ماریا انہاں نے لٹا لٹا کے کٹیا. مارن دے قریب جب پہنچے تو انہاں دی جان چھوڑی. میں کہا مر بھی جاندے تے صحابہ دے بچے نہیں مرے شہید ہوئے تے ساڈے مر گئے تے کیڑا ہونا. جیلاں وچ میں کہا صحابہ نہیں گئے نبی نہیں جیلاں وچ گئے. جناب یوسف علیہ السلام کتنے سال جیل وچ رہے؟ 9 سال آپ جیل وچ رہے. اللہ دے نبی. ہاں جی اسی جیلاں وچ اگر رہ رہے تے کیڑا کام ہو جانا ہے. تے جڑے باہر نو نہیں مردے. ہاں جی باہر بھی جاندے جاندے لوگ مر جاندے. جاندے جاندے ایکسیڈنٹ ہو جاندے. جاندے جاندے پتہ نہیں کیڑیاں کیڑیاں لوگاں نو بیماریاں لگ جاندیاں. جے جیل وچ مر گئے تے پھر کی ہونا ہے؟ کچھ بھی نہیں ہونا. جدوں سیدنا صدیق اکبر میں گل پلے بدی ہوئی جدوں پورا عرب انج لپیٹ وچ آ گیا نا حضور دی تشریف آوری تو بعد ہر طرف افراتفری پھیل گئی. تے سیدنا صدیق اکبر نے خالد بن ولید نو بلایا. فرمایا خالد تو حالات ویکھ رہے ہو؟ انہوں نے کہا جی ویکھ رہا. فرمایا انہاں نوں ہن قابو کرنا ہے تے میں تینوں 2 گلاں کرنا. انہاں دوواں تے تو عمل کیتا تے اسلام پھر ایک باری پوری دنیا نو دس دے گا اسلام کیویں. انہوں نے کہا جی دسو. آپ نے فرمایا شہرت کولو بھجی شہرت دے پیچھے نہ نسی تے عزتاں تیرے پیچھے پیچھے نسن گی. ایک تو اے گل تے دوسری فرمایا موت دے پیچھے نسی. کمی ادھر آ تے زندگی مل جائے گی موت نہیں آئے گی. اے 2 گلاں خالد بن ولید نو سیدنا صدیق اکبر فرمائی. عزت پیچھے نہ نسی عزت تیرے پیچھے آئے گی تے موت نو کمی ادھر آ تے موت تیرے نیڑے نہیں آئے گی. پھر گل انجی بنی قول خالد بن الولید حین حضرت الوفات. پھر جدو سیدنا خالد بن ولید تو موت آئی تے آپ نے پھر اس ویلے موت نو ویکھ کے فرمایا لقیت قضا و قضا ضعفا فما فی جسدی شبر الا وفی ضربۃ بسیف او رمیۃ بسہم او طعنۃ برمح. فرمایا آج تو خالد نو کمزور سمجھ کے آ گئی. میں تے تینوں تلاش کردیا پورا جسم برباد کروا چھڈیا. میرے جسم تے ایک بالش جگہ نہیں بچی جتھے تلوار تے تیر تے نیزہ نہ لگیا ہوئے. ادو تو ویکھ کے نہ آئی ادو میری طاقت ویکھ کے نہ آئی تے آج کمزور سمجھ کے آ گئی. آپ نے فرمایا میں تینوں لکھاں دے لشکراں وچ تلاش کیتا ادو تے نظر کوئی نہ آئی. اج تو آ گئی. وہا نموت علی فراشی حتفان فی کما یموت البعیر. آپ فرمایا ہن خالد بستر تے مر جائے گا جی میں اٹھ اپنے قلعے تے بدیا مر جاندا. ہائے او دن موت آندی جدوں میں 40,000 دے لشکر وچ 10 بندے کٹ کے لے گئے سی. ادو موت آندی نہ ادو کیوں نہ آئی. آپ جاندے جاندے میں افسوس کیتا. فرمایا آج خالد دے سامنے آئی ہیں جدوں میں ڈھونڈدا سی ادو کیوں نہ آئی.